او دے یار او دے شگیرد مندے بھی ہو سکتے نے چنگے بھی ہو سکتے نے میں صدقے تے قربان جاواں اس کائنات دے سیرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان تے عظمتوں او دے یار جنے یار نے سارے دے سارے چنگے نے شگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی سونے نبی دے دوارے دے بیتی نبی دیاں فوجاں قطاراں دے نے ساتھی راتاں دے ساتھی او دناں دے نے ساتھی او خدا دی قسم جیڑا ایک نومی مندہ سناسی او سدھا لانتی بے ایمان جہنم نو جاسی ایک کون لوگ نے فرمایا محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم کون ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے یار میں ایک دی گل سناواں وقت اجازت نہیں دیندا میں چاہندا سا کہ 12 بجے شروع ہو جاندے تے گلاں کرے پاسے لا دیندے پر رات دن بھی لگا ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اما بعد یا ایھا الناس ان خیر الحدیث کتاب اللہ
خیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أشداء على الكفار رحماء بينهم. اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد آمنہ دے لال بیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرام. حضرات جس جگہ تے بھی یہ نوکر اور مادہ خادم جا رہے ہیں اوتھے ہی تھوڑا ہے جمعے دا بالکل یہ دے اندر میں چاہنا وا کہ کچھ نہ کچھ چلو ایک بندہ بھی میرا بھائی بڑا بوڑھا وڈیرا جوان بچہ ایک گل تے عمل کر لوے میرا تہاڈا سارے دا اللہ نجات دا سبب لا دے. تے اے خطیب نو تانوں نہیں صرف خطیب نو یہ مخاطب کر کے خطیب صاحب جس جگہ تے بھی سبق سنانا علماء دا خادم یہ جا کے پہلوں اپنے عنوان تو موضوع تو یہ تمہیدی دو چار گلاں سنا کے پھر میں اپنا ابتدائی موضوع شروع کرنا. ایتھے بھی انشاءاللہ جڑے ساڈے ماشاءاللہ فاضل تواڈے خطیب اللہ انہاں دی عمر وچ علم وچ برکت عطا فرمائے. اللہ انہاں دے والد گرامی نو جنت الفردوس اللہ مقام عطا فرمائے. کہ اج جمعے دا دن ہے میں سمجھنا تسی بڑے سارے مقدراں والے بھاگاں والے کہ جڑے پہلو آ کے بیٹھے ہو یہ بڑی قسمت دی گل ہے. رحمت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اے انہاں دا اعلان رب العالمین دی طرفوں فرمایا میرے پیارے انہاں نوں دس دے میں رب العالمین دا پیغام پہنچا دے کسے نو پلیکھا نہ رہ جاوے. فرمایا آمنہ دے لال رحمت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمایا اے جڑا جمعہ پڑھنا ہے 8 دن بعد رحمت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے اللہ پاک نے کہا تے اگے فرما رہے نے
کہ جمعے والے دن تو لے کے آؤندے جمعے تک جڑا جمعہ پڑھنا ہوندا ہے فرمایا او دے گناہ معاف کر دیتے جاندے نے۔ ایتھے ہی بس نہیں فرمایا یہ جمعہ فجر تو لے کے درود ابراہیم جڑا پڑھدا ہی رہندا ہے تے میرے رب العالمین نے فرمایا وہ کچھ بھی نہ منگے میں بن منگیاں مراداں پوریاں کر دینا وا۔ یہ جمعہ پڑھنا آئے ہو فرمایا جمعے والے دن گھڑی ایسی آندی ہے جمعے دے دورانیاں گھڑی ایک ایسی آندی ہے تسی انج ہاتھ چک کے تے دعا کر دے ہو میں بھی تے تسی بھی سارے دعا کرنے ہاں کہ دے اگے رب العالمین جن نے پیدا کیتا ہے او دے اگے جمعے دے اندر ایک گھڑی ایسی آندی جے سارے سن لو خطیب کولو سن دے رہندے ہو جویں 5 نمازاں فرض نے خطیب نو بھی چاہیدا ہے ہر جمعے نویں تو نویں تسی آندے ہو وچ او دے تکر پیغام پہنچدا جاوے۔ فرمایا جیڑی گھڑی ایک ایسی آندی جے اس گھڑی وچ ہاتھ چک کے دعا تسی کرو گے ہووے جائز رب العالمین نے فرمایا میں ہاتھ چکے ضائع نہیں کردا میں او دے ہاتھ چکیاں دی لاج رکھ کے میں گھڑی وعدہ کیتا ہے میں اون دی دعا رد نہیں کردا قبول کر لینا وا۔ اے جمعہ پڑھن واسطے آئے ہو فرمایا جمعے والے دن ایویں دا معاملہ جے اللہ پاک نے انہوں عید دا قرار بھی نام دیتا ہے حج دا دن بھی انہوں قرار نامہ دیتا ہے۔ فرمایا جمعہ پڑھن واسطے آئے ہو مؤذن نے جدوں اذان آکھی ہے پہلی اندر آ گئے ہو تے سنتا نیت لیاں جے میرے تے تواڈے موڈیاں تے بھی دو کاتبین موڈیاں تے بیٹھے نے اج ذرا گلاں سن کے جایا جے اے خادم گناہگار علماء دا نوکر شیخو برے تو چلیا اے گناہگار دیاں گلاں سن لوے اجے اے جڑے بھول گیا تے آگر تے معافی دے دے اجے تے سمجھا دے اجے۔ فرمایا جمعہ جڑا پڑھن واسطے میں تے تسی اونے ہاں مسجد دے اندر داخل ہونے ہاں 2 کاتبین بیٹھے نے او عالم الغیب اللہ جاندا ہے۔ فرمایا لکی چھپی چیز جانن والا کون ہے میرا گلاں اللہ جاندا ہے اے موضوع نہیں میں تے گلاں چل کے تے اگے اپنے عنوان وال ہوواں۔ فرمایا جو کاتبین بیٹھے نے لکھ دینے حاضری لکھ دینے جویں مسجد دے اندر کاری صاحب کو لاؤندے نے بچے جڑا لیٹ ہو جائے غیر حاضر ہو جاندا ہے لیٹ ہو جاوے نہ آوے تے غیر حاضر لیٹ ہو جاوے تے جرمانہ انہوں پہ جاندا ہے۔ اسی طرح فرمایا جڑا سب تو پہلو آندا ہے اسی مسجد دے اندر جننے بیٹھے ہاں بڑے چھوٹے بیٹھے ہاں تاجر بیٹھے ہاں امیر بیٹھے غریب بیٹھے نے مزدور بیٹھے نے ساری زندگی اونٹ دی قربانی اسی کر سکدے میرا اللہ چاہے تے ہر جمعے کروان تے او قادر ہے کیونکہ او قادر القدیر ہے ان اللہ علی کل شیء قدیر او قادر ہے ہر جگہ تے او چاہے سب کچھ کروان تے قادر ہے۔ فرمایا جیڑا آندا ہے اونٹ دی قربانی دا رب العالمین نے فرمایا میں انہوں ثواب دے دینا وا۔ جڑا بعد چاہندا ہے گائے دی قربانی دیں فردن فرمایا میرے گل میں انہاں اپنے عنوان والا آواں توجہ نال سن دے جایا جے گناہگار دیاں گلاں ہن جے سمجھ گئے ہو تے جمعے والے دن پیچھے نہ رہا جے اونٹ دی قربانی دا ثواب لوے جے اونٹ دی قربانی دا حتا گائے دی لے لیا جے بکرے دی لے لیا جے آ جاؤ گے 8 دناں دے گناہ معاف کروا لیا جے دعا کرو گے جمعے وچ میرا اللہ قبول فرما لوے گا۔ آؤ نا میں ہن گل اپنے عنوان والے آواں میرے شاگرد میرے یار میرے بیلی تواڈے شاگرد تواڈے یار جڑا ماسٹر ہے اپنا سکول دا تواڈے مسجد دا جڑا استاد ہے او دے یار او دے شاگرد مندے بھی ہو سکدے نے چنگے بھی ہو سکدے نے میں صدقے تے قربان جاواں اس کائنات دے سیر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان تے عظمت تو او دے یار جن یار نے سارے دے سارے چنگے نے
شگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی سونے نبی دے دوارے دے بیتی نبی دیاں فوجاں قطاراں دے نے ساتھی راتاں دے ساتھی او دناں دے نے ساتھی او خدا دی قسم جیڑا ایک نومی مندہ سناسی او سدھا لانتی بے ایمان جہنم نو جاسی ایک کون لوگ نے فرمایا محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم کون ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے یار میں ہن ایک دی گل سناواں وقت اجازت نہیں دیندا میں چاہندا سا کہ 12 بجے شروع ہو جاندے تے گلاں کرے پاسے لا دیندے پر رات دن بھی لگا رواں اے گناہگار دے دکھڑے مکدے نہیں جے آؤ نا ذرا سن لو ایک شہزادے دی گل سناواں پھر دوجے جرنیل دی گل سناواں پھر تیجے یار دی گل سناواں پہلا یار کون ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وائے ابو بکر میں تیریاں صداقتاں تو صدقے جاواں فرمایا جدوں کوہ صفا دی پہاڑی تے قائد ملت قائد محترم صلی اللہ علیہ وسلم پوری کائنات پوری دنیا تو پوری مخلوق تو اتے ہوئے رب کو تھلے کون ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگ اجے بھی کہن نہیں من دے اور جویں دا تسی منا دے ہو اسی اویں دا من دے تیاں دے وے پتر دے وے اس دی رضا تسی انج دا منا دے ہو انج دا کہ جڑا مرجی پیر کو لگے جاؤ جڑی مرجی ٹیری دے اتے متے چکان دے جاؤ تیاں دے وے پتر دے وے اس کلے دی رضا ملک صاحب عبدالرشید صاحب ادھر ویکھو میرے والے غور نال شاہ جی ادھر غور نظر ویکھے اجے اے گناہگار دیاں گلاں اج پلے بن کے لے جایا جے ایویں دا سنا کے چلا جاواں گا اللہ میرے قبول فرماوے اللہ تہاڈا آنا بھی قبول فرماوے او کیویں دا مننے اسی او کیویں دا تسی مناندے ہو جویں دا تسی مناندے ہو اسی اوویں دا من دے تیاں دے وے پتر دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا او تیاں پتر یار موتی انمول نے سارے اختیار کلے اللہ کول نے آج بندے تو رب نالوں ناتا توڑیا ایک رب نو چھڑ کے آجاؤ دیتے دے ادھر لگا پھرنے ایک رب نالوں بندے ناتا توڑیا جنہیں تیرا آئے کہ ایک جوڑ جوڑیا اوہ اللہ کون میرا موضوع ہوندا میں شرک تے بدعتیاں تجیاں گھیڑ دیڑیاں سن پر میرا موضوع ہے وے میرے یاراں دے نال او یار چنگے بھی ہوندے نے یار مندے بھی ہوندے نے پر میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جڑے یار ملے نے اولئک هم المفلحون اولئک هم الراشدون اولئک هم الحق ویکھ کے میں دے یار میرے پیغمبر نو صلی اللہ علیہ وسلم نو ملے نے فرماندے نے اے پیارا کون ہے جدوں اعلان کیتا صلی اللہ علیہ وسلم نے پیارے سیدنا حیدر کرار شیر صفدر علی المرتضی رضی اللہ تعالی عنہ آمدے نے تے آ کے تصدیقاں کر دے نے یا نبی اللہ پتہ لگا تو اعلان کر دیتا ہے جی کر دیتا ہے پیچھے اور یار آ گیا ہے حضرت زین بن عارصہ رضی اللہ تعالی فرمایا تسا اعلان کر جی کر دیتا ہے اس طرح یار آ رہے نے تصدیقاں کر رہے نے پائے ابو بکر آئی یار وفادار فرمایا
آئے نے ایڈے تاجر ساڈے ملک پاکستان دا صدر بھی نہیں، اور جڈے تاجر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے، واہ پیاریا میں تیریاں صداقتاں تو صدقے جاواں، واہ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ تیریاں عدالتاں تو میں صدقے جاواں، واہ ابو بکر میں تیریاں جرتاں تو میں صدقے جاواں، واہ ابو بکر میں تیرے نال چلن تو میں صدقے جاواں، واہ ابو بکر میں تیریاں رفاقتاں تو صدقے جاواں، واہ ابو بکر میں تیرے نال چلن تو میں صدقے جاواں۔ فرماندے نے آئے نے تاجر نے اپنا کام بند کیتا ہے، کادے تاجر نے پتا جے فیصل آباد والے، کادے تاجر نے کپڑے دے تاجر نے آ رہے نے، آ کے کی آندے نے اے میرے یار محمد، نہیں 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 میں کچھ بھی نہیں، محمد نہیں محمد صلی اللہ علیہ وسلم، اور جے بلایا جے تے پھر شیخو پورے آیا وہاں ساتھ دے وہ نال، فرمایا اے میرے یار محمد صلی اللہ علیہ وسلم، مینوں پتہ لگا سندا آیا واں باہروں کہ تساں اعلان نبوت کر دیتا ہے۔ فرمایا کر دیتا، فرمایا ہاتھ باہر کڈو بیعت کرا یار میں تیرے نال چلن والا، اگے ہی چل رہے سن اگے ہی، او انہاں نے اے جے جگری یار، او پتہ یاراں دا لگدا ہے اودوں جدوں بندے تے پئی ہوے، او یاراں دا پتہ کم تو انج وی نکل جانا ہے۔ اوے میں ایتھے آیا وا نا تواڈے کول تے جے میں تواڈے تو منگ لاں تے او مل جانے، تے جے نہ منگا جے آپے ہی دے جو گے، کم تو انج وی نکل جاندے نے یاراں دے۔ کتھے مینوں میرا قائد لیڈر یاد آیا ہے، میں دی گل سنا کے، واہ میرے شہید حبیب الرحمان یزدانی، کتھے تو کاموں کی دی سرزمین تے لیٹے ہیں، اللہ تیری قبر تے کروڑ بار رحمت فرماوے۔ مدینے سون والے شہید احسان علیہ زہی رحمت اللہ علیہ، اللہ جننے بھی شہید جڑے فوت شدگان میرے خطیب احباب چلے گئے، میرے بھائی ریحان اسحاق صاحب سمیت جننے چلے گئے، اللہ رحمت فرمائے تے جنت وچ انہاں نوں درجے اعلیٰ فرمائے تے کار فرمائے۔ فرماندے نے انہاں نے دا ترجمہ انج کیتا یاری دا، اور نال چلنا سوکھا ہے جدوں کام پے جاوے، اور تسی آپ ہی ویکھ لیا جے تواڈے یار جڑے نے اونی دیر ساتھ دین گے جنہ چر مفاد ہوئے گا، اور رشتہ دار اونہ چر ساتھ دین گے جنہ چر او دے نال مفاد ہوئے گا۔ جدوں پے جے ٹیلی فون آئے نویں نکلے نے بھی بند ہو جاندے نے۔ فرمایا میرے شہید نے ادوں آکھیا آئی وفاداری اور پیارے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دی، میں وفا سنا کے اگلی وفا پھر سناواں گا، اج تے ایک دی نہیں ہوئی تے ٹائم پورا پہ تہاڈا ہوندا۔ فرمایا گل سنو، فرمایا آسمان تو ڈگ گئے بھی نہیں مردا، بوٹا جس دے رزق دا ہریا ہووے، تیاں پتر تے ماپے انہوں یاد پیندے، جیڑا موت دے سفر دے ٹریا ہووے، او دریا بھی اس نوں ڈوب دے نہیں، ہاتھ جس دا خدا نے پھڑیا ہووے۔ تے جیڑا میرا موضوعی گل کر دے نے میرا شہید رحمت اللہ علیہ کر گئے 40 آج تو 35-40 سال پیچھے، فرمایا اکھاں پیر لیندے کئی یار بھیل، سارے نہیں نال بریک لاندے نے، سنیا ہوئے گا، اکھاں پھیر لیندے کئی یار بھیلی، اوکھا ویلا جدو جند اپنی تے بنیا ہووے۔ فرمایا یار جدوں بنیا ہووے اوکھا ویلا ادوں اپنے بھی ساتھ چھڑ جاندے نے، جدوں ساتھ دیتا پیارے صداقت رضی اللہ تعالیٰ عنہ نے تے پھر تکلیفاں شروع ہو گئیاں۔ ادھروں بیبیاں وچوں اماں جی صرف اماں جی حضرت ختیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نے نال نال ساتھ دیتا ہے، سونے میں بھی تواڈی مال بھی تواڈا رضی اللہ تعالیٰ عنہ۔ ادھر پیارے ابو بکر کہن لگے رضی اللہ تعالیٰ عنہ وے پیارے یار میں بھی تواڈا تے مال بھی تواڈا ہے، ہن آزمائشاں شروع ہو گئیاں نے۔ فرمایا پیارے ابو بکر مکے والے جڑے نے درندے ہو گئے نے، مکے والے ساڈے مخالف
तलफ हो गए ने। मक्के वाले कल्ले कल्ले नूं तकलीफां पे देंदे ने, हत्ता कि हुण मेरे वाले इस बात पासे शुरू हो गए ने। कारी ते आवत बैठे हो घर, इत्थे ही बल्कि कुरान खोल लवे अज नामे पारे ज फरमाया वाइज़ियम कुरुबे कल्लज़ीन कफरू ले युस्बितूका औ यक़्तलूका औ युख़रिजूका व यमकरून व यमकुरुल्लाह वल्लाहु खैरुल माकिरीन। फरमाया मक्के वाले बेईमान हो गए ने। इन्हों ने आख्या तीन तदबीरां इन्हों ने सोचियां ने, तमहीद वाल जावां रात दिन लंघदा जाएगा, मैं अपना नुआन सीधा ते नाल नाल लगा जावां। फरमाया उस मौके दे उत्ते मेरे रब ने आख्या प्यारिया जिन्ने सहाबी आए ने सारे रज़ी अल्लाह तआला अन्हु सारे चल के आए ने। प्यारे आज तू अबू बकर दे बूहे ते चल के जाना रज़ी अल्लाह तआला अन्हु ये जा रहे ने। फरमाया मैं जावां दोपहर दा टाइम है, दरवाज़ा खड़कांदे ने। फरमाया मन दा गलबाब कौन वेख्या प्यारे मैनू मेरा माई बाबा कुर्बान मैनू बुला लेंदे मैं आ जांदा। फरमाया रब वालों आर्डर आ गया है मक्का छड़ देवो। हाय मैं कुर्बान ते सदके जावां, ऐ अबू बकर मैं तेरियां वफावां तो सदके जावां रज़ी अल्लाह तआला अन्हु, मैं अरब खरवरान दा ही रवां रज़ी अल्लाह तआला अन्हु। फरमान लगे तुसी ते चले हो ते मेरा की बनेगा। फरमाया मैनू रब ने तुहाडा नाल साथ दिता है, मैं भी निकलना है ते मेरे नाल तुसां भी निकलना है। सल्लल्लाहु अलैहि वसल्लम रज़ी अल्लाह तआला अन्हु जदों हुण निकलदे ने, मैं तो तू असीं पता की सोचने अपने वाले जरा अपने गिरे बंज दी वेखीए कि यार नाल टुरते पे हाँ, मौलवी साहब नाल टुरते पे हाँ, इत्थे प्यार दा पता लगदा टुरते पे हाँ ते इनू ते निकले ते देश निकाला। ते जिथे जम्मा बंदा जमया होवे, जिथे जवान होया होवे, जिथे अपनी जवानी लंघाई होवे वो जगह छड्डन नू जी नहीं करदा। फरमाया ए कौन ने जदों निकले ने ते अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु पिछे पलट के वेख्या। जेड़ी गल करनी चाहिए नू आंदे जे यारी वफादारी, पिछे पलट के वेख्या ना कारोबार वेख्या ना अपना बीवी बच्चे वेखे ने ना अपना कुछ भी नहीं वेख्या। फरमाया चलो जी जाना ते नाल मैं भी तुहाडे चलना वा। जदों निकलदे ने बैतुल्ला नूं परत परत वेंदे ने, शेर पढ़न दा टाइम कोई नहीं, वाकया मखसूस सुनांदा जावां। फरमाया चलदे ने कित्थे पहुंच जांदे ने जा वफा ही वफा, जदों गार विच पहुंच जांदे ने पिछे जालम बेईमान इत्थे इंज लग लग जांदियां ने, शर्तां ला देंदे ने ओ केड़ा जड़ा मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सिर लेके आएगा ओनू एक ऊट 100 ऊट दे नाम दिता जाएगा। जड़ा नालो दे यार ऐ वफादारी रज़ी अल्लाह तआला जड़ा नालो दे यार दा ले आएगा 100 ऊठ नाम ओनू दिता जाएगा। वाह अबू बकर जो घोड़ा लगाउंदा पिछों ए आ रहा सुराका बिन जोशम लगाउंदा है, जदों धूड़ा तुमदियां आउंदियां ने ते फरमांदे ने प्यारिया ऐ मेरे यार मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम खैर नहीं लगदी पिछों दुश्मन आ रहे ने। ये की फरमाया इन्नल्लाह जेड़े रब ने सानू बैतुल्ला चों बचाया है मेरे यार सुरागा दे अमले कोलों भी ओ मालिक बचाएगा। फरमाया कोल आंदा है घोड़ा तस जांदा है, आंदा मैं हमला नहीं करदा। ए यारी ते अगे चलदे गार च अपनी चादर भी सारी तुसीं सुने ने वाकया मैं तां छाड़गड़ करदा ना टाइम इजाजत नहीं पिया देंदा। फरमाया चलदे 2 सुराख रह गए
تے دو سراغ رہ گئے، فرمایا ایک اگے ہڈی تے ہاتھ دے دیتا ہے، فرمایا گھا میرا قائد پڑھدا ہوندا سی، گھار اندر سن بعد سراغ او جو جو نظری آیا چادر پاڑے ابو بکر نے او ساریاں بند کرائیاں، ڈنگ کیتا سپ ابو بکر نو ہنجو ہو گئیاں۔ ایک گل نا حدیث وچ پا کے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دی ایک دن بیٹھیاں کہن لگے اے میرے یار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میریاں تین خواہشاں نے، تین میریاں گلاں نے، النظر الی وجہ رسول اللہ، یا نبی اللہ مال میں ابو بکر دا ہوے آج یاری، آج جے مسجد واسطے کو مانگ لوے، آج جے کسے ماڑے واسطے مانگ لوے، انہاں نو میرے رب نے کیوں انعام دتا سی؟ رضی اللہ عنہ ورضوا عنہ، اے میرے پیارے محمد رسول اللہ میں تیری ساری جماعت تے راضی ہو گیا ہوں، اور جدے تے رب راضی ہو جائے اور کوئی بھی تلنگا کوئی بھی ارلا پرلا جویں دے مرضی شک کرے او دے شک کرن دا فائدہ تے جنو آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم کہہ دین بخاری وچ ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ و عثمان فی الجنہ، تنہ دے بارے فرمایا آکھیا گیا ہے، پھر عشرہ مبشرہ دے بارے بھی آکھیا گیا ہے، میرے جننے یار نے رضی اللہ تعالی عنہ سارے دے سارے جنتی تے میرا رب ہونا تے راضی ہو گیا ہے۔ فرماندے نے چل دیاں انہاں نے وفا پیارے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ کی کہہ رہے ہیں، یا نبی اللہ مال میرا ہووے رب دی راج تقسیم کر دے، تسی ہوو بیوی بیٹی میری ہووے، ایشا بیوی تہاڈی ہووے رضی اللہ تعالیٰ عنہ، اے پیارے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہرہ مبارک تہاڈا ہووے تے تکدا ابو بکر ہووے رضی اللہ تعالیٰ عنہ۔ فرمایا ابو بکر رج کے ویکھ لے، او غار دے وچ منظر نے ویندے نے پے، اے وفاواں نے قدم قدم تے جتے جنی وفا کر چھڈی ہے۔ فرمایا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ یاری دا حق ادا کر چھڈے ہے، اپنا بگانا نہیں چھڈیا۔ میں صدقے جاواں اج ہونے آئے نے دروازے تے جرنیل، دروازے تے شہزادہ حضرت امیر حمزہ کھڑے نے رضی اللہ تعالی عنہ، شیر خدا حضرت علی المرتضی کھلوتے نے رضی اللہ تعالی عنہ، تلواراں کڑیاں نے کھڑے نے تے ادھروں کر کے آ رہے نے جرنیل شہزادہ حضرت عمر رضی اللہ تعالی آ رہے نے تے فرمایا یا نبی اللہ صلی اللہ علیہ وسلم عمر آ رہے ہیں رضی اللہ تعالیٰ عنہ۔ فرمایا جے چنگی نیت نال آ رہے ہیں تے فرمایا ٹھیک ہے، تے جے مندی نیت نال آ رہے ہیں تے تن تو جدا کر دے وانگے۔ تے پیارے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی کہن لگے، فرمایا نے آ نہیں رہا عرشاں والا رب انہوں لے آ رہا ہے۔ اے جے وفا محبت اصل دسن لگا، وہ ساڈا کام نہیں یاری کام کڈیا تے تو کون تے میں کون، یہ گل نہیں۔ فرمایا یاری پانی جے تے تیرا دیکھ سوچ سمجھ کے، دو نمبری جڑی یاری ہے وہ کام کڈن والی نو لعنت پاؤ جی یاری نو، کی کرنا جے کام کڈ کے تے او کون۔ فرمایا میں دے یار بن جاؤ جویں او رحماء بینہم بن گئے نے۔ فرمایا انج دے بن جاؤ گے میرا رب تواڈے تے بھی راضی ہو جاوے گا جویں انہاں تے راضی۔ قرآن رضی اللہ عنہ ورضوا عنہ، اور میرے اللہ کہہ رہے ہیں پیارے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں دے اتے سارے تے راضیاں
آ رہے نے فرماندے نے اگے آ رہے نے اسلام دی تاریخ دے اندر مسئلے ہے کنوں سن کے ادھروں نہیں کڈنے اسلام دی تاریخ دے اندر پوری کائنات دا شہزادہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اٹھ کے استقبال کیتا ہے میرا سوال ہے اہل حدیث ہو پڑھے لکھے بیٹھے ہو اٹھ کے استقبال کیتا کنیا بندے دا کیتا تے کیدا کیتا دسو بس اور صرف اہل حدیث ہی جان دے اور جے مشرک بدتی اور جے غیر مسلم سوال کر لوے کی جواب دے وہ گے فرمایا بیٹھے نے تے شہزادہ جرنیل آ رہے ہیں تے پیارے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اٹھ کے عمر دا استقبال کیتا ہے نعرہ بلند کیتا ہے فرمایا پہ جاندے نے تے دوجا بندہ کیڑا جے رضی اللہ تعالیٰ عنہ حضرت اکرمہ رضی اللہ تعالیٰ عنہ آ رہے نے تے پیارے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اٹھ کے استقبال کیتا ہے مسئلے سن دے جایا کرو علماء نو چاہیے دسن کھل کے دماغ دے وچ گلاں پایا کرو اے خادم دے کولوں گلاں سنتے پے ہو فرمایا جدوں اے آندے نے تے یار نبی دے صلی اللہ علیہ وسلم دے پیارے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جیالے تھوڑے جے مٹھی پر لوگ نے تے وضو کر دے پہنے وضو کر دے تے پیارا جرنیل پوچھ دے نے رضی اللہ تعالیٰ عنہ یا نبی اللہ ہے کی کرن دے نے ملک صاحب بھائی عبدالرشید صاحب سوال کر دیتا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پتہ لگا کہ غیر مسلم نمازاں نہیں پڑھ دے اور جڑا اج مسلمان ہون دا دعویٰ کر دے کلمہ پڑھ دے کلمے نے جنت نہیں دینی کلمے دی وجہ تو جنت نہیں جے ملنی تے جڑا ماں باپ دا نافرمان ہے جنت نہیں ملنی تے جیدہ عقیدہ سچا نہیں اونوں بھی جنت ملنی اونوں بھی کونی جے ملنی فرمایا یہ نہ پڑھی ہوندی تے سوال نہ کر دے فرمایا جڑا نمازی ہوئے گا فرمایا او اللہ دا ولی ہوئے گا فرماندے نے کی کرن دے نے تے نشانہ نہیں بنایا تنز نہیں کی تھی فرمایا پیارے عمر تیری برادری مکے دے وچ نماز پڑھن دین دی اسی ایتھے پڑھ لینے ہاں مکے والے سانو اوتھے نماز پڑھن نہیں دین دے جڑی میں گل ان کرنی چاہنا وا جڑا عنوان ہے اے مخلص یار اے پیار والا یار اے غمخار یار اے وفادار یار جن نے وفا کر کے وکھا دیتی ہے فرماندے نے چلو وہی تلوار جڑی ادھر لے کے آ رہے نے وہی تلوار میں آنچوں کڑ دینے آندے نے اے میرے یار محمد صلی اللہ علیہ وسلم چلو میرے نال اے شیر اگے تلوار لے کے جا رہے ہیں تے نال ہے پاسے سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ وہ بھی تلوار لے کے جا رہے ہیں نال شیر خدا شیر صفدر علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ اے جار تلواراں لے کے نال نے تے وچ سیرا محمد ٹریا جا رہا ہے صلی اللہ علیہ وسلم یار نال غمخار ابو بکر صدیق نال بھی جا رہے ہیں دونوں یار ٹر دے جا رہے ہیں تے پیارے عمر کہنے لگے جنہاں نے اپنیاں اور بیویاں بیوہ کرانیاں نے اور تلوار دے کے آئے گا اور جن نے اپنا آپ گوانا تلوار اگے آئے گا آج میرے پیارے یار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیت اللہ ویت نماز پڑھنی ہے تے ننگیاں کھل کے پڑھنی ہے میرے آن دا نال لگن دا کی فائدہ آئی سچی محبت اعتماد والی محبت آئی پیار فرمایا کون لوگ نے انہاں لوگاں نو میرے رب نے انعام دیتے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی مگر چل پینے او مگر چلنا وہار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا
پار ہو گیا. فرمایا اے جا رہے نے اے کون یار نے میرے محبوب دے صلی اللہ علیہ وسلم دے کیڑے وفادار یار نے جنہاں نے وفاواں کیتیاں نے سچے دل دے نال پیچھے پلٹ کے نہیں دیکھیا دل بجانو ہر چیز قربان کر دیتی ہے. جے میرے آقا علیہ السلام نے اعلان کیتا ہے جنگاں واسطے اعلان کیتا لے ہوتے گھراں دے گھر اپنا سب کچھ چھڈ کے لے کے آ گئے نے چھڈ کے نہیں ہے سب کچھ لے کے آ گئے نے. رضی اللہ تعالیٰ عنہ تساں سنیا ہوئے گا حضرت بڑا ہی سنیا تساں بڑا ہی سنیا تساں حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ. اور جدوں مکے تو مدینے آئے آئی سچی یاری آئی سچی محبت سب کچھ چھڈ آئے تشریف جاواں وقت اجازت نہیں دیندا سب کچھ چھڈ آئے تے فرمایا آ رہے نے تے پیارے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوال کردے نے اے میرے عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ چھڈ کے کی آئے ہو تے لے کے کی آئے ہو؟ پیاریا سب کچھ چھڈ آئے ہیں اللہ تے تواڈی محبت لے کے آ گئے ہیں. فرمایا عبد الرحمن کچھ بھی نہیں چھڈ آیا سب کچھ لے کے آ گئے ہیں. کول دو یار بیٹھے نے ایت سامنے آ گئی جڑی پڑھی ہے رحماء بینہم. فرمایا کول دو یار بیٹھے نے آپس اندر کنج نے ایک یار آندا ہے یا نبی اللہ میریاں دو بیویاں نے ایک نو میں طلاق دینا بیوی بنا لوے تے دوجا یار رحماء بینہم دوجا یار آندا ہے یا نبی اللہ میرا اتنا مال ہے ادھا مال میں رکھ لینا وا ادھا انہاں نوں دے دینا وا. تے دوجیاں واسطے جنگ بدر سنیا تساں تلواراں چل دیاں پیاں نے تلواراں چل ٹائم کنا ہو گیا تلواراں چل دیاں نے پیاں تلواراں چل دیاں نے پیاں ایک پاسے بیٹا ایک پاسے باپ ہے. فرمایا بار بار جدو مسلمان ہوندے نے عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے میرے ابو بکر اے ابو جی بار بار میری تلوار اگے تسی آندے ساجے پر میں ابو جی سمجھ کے تانوں معاف کر دیندا ساں اشداء علی الکفار. فرمایا پتر گل سن کدی تو میرے مقابلے تے میرے قائد لیڈر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے مقابلے تے آندا تن تو جدا تلوار کر دینی سی. اشداء علی الکفار ادھروں فرمایا آ گئے نے مال دین تے مجبور رحماء بینہم. آ یار کون ہے؟ فرمایا او میرے او یارو جویں ہن جیالے ود گئے نے ماشاءاللہ اور جویں مسجد چوں باہر بندے ہو رہے نے. فرمایا او میرے یارو گل سنو آ مسجد تنگ ہو گئی ہے یہ بھی مسئلہ سن لو کہ مسجد نبوی دی جیڑی یہ ٹیوکے نے رکھی ہے پتہ جے واہ اہل حدیثو ملک صاحب انہوں دسنا سی تساں اور ایک گناہگار پہلو تو ویکھ کے سارے ہی آندے سن اپنی جان تو تانگے نے کی کرنا ہے اور جو میرا اللہ چاہے وہ ہوندا ہے. وہ انہاں بھی پوچھیا سی شامی جڑے 5-4 نوجوان آئے انہاں کی پوچھیا او یا قلعہ خیبر دا آندے نے علی رضی اللہ تعالی نہیں مان دے اچھی رضی اللہ تعالی فرماندے نے شامی جا رہے نے ادھر نو دسن والیاں دسے کہ چوپڑی وچ بیٹھے نے شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ویکھیا جدوں پیالے وچ کچے ٹکڑے روٹیاں دے پانی دے نال بگا بگا کے پے کھاندے نے او شامی ویکھ کے آندے نے انتا علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے تسی آندے نے انتا علی میں علی رضی اللہ تعالیٰ عنہ. فرمایا او قلعہ خیبر دا تسی فتح جی میں فتح اللہ دی رحمت نال
یہ نہیں آکھیا کہ میں فرمایا وہ جڑا قلعہ ہے علماء نجائز کر دینے میرے خطیب ایتھے آ کے تے ونڈ نہیں کر دے آندے نے جی میں یعنی کہ علی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے آندے نے وہ خارجیاں دا تے رافضیاں دا وہ اختلاف کادا ساڈا انہاں دے نال ایک نے جہنم وچ جانا ہے وہ ایک دوجے نے بھی جہنم وچ جانا ہے کیڑا جنت وچ جانا ہے فرمایا وہ انہاں دے بھی تے ساڈا کی ہے وضاحت علماء کرن انہاں سوال کیتا ہے علی رضی اللہ تعالیٰ عنہ خیبر دا قلعہ تساں فتح کیتا ہے فرماندے نے میں کیتا پر اللہ دی رحمت دے نال کیتا ہے پھر اگلا جواب انہاں دیتا بھی جیڑا میں قلعہ فتح کیتا وہ ایمانی طاقت سی تے جیڑا میں کھا رہا میرا جسمانہ طاقت ہے پتہ نہیں تسی منو کہ نہ پتہ میں رات دا کھانا کھادا ہے بڑا ایک امتحان ہے جڑے امتحان تے میں جانا ہے تسی میں نو کٹ پیا دیتا ہے اللہ تو انہوں قبول کرے تو اڈا میں آکھیا بھی امتحان ہے یا اللہ میں اپنی ماں نو آکھیا امی جی دعا کرے آجے اے ماں تے باپ دی دعاواں دا نتیجہ ہے اے بھی بولنا ایمانی طاقت ہے جسمانہ کچھ بھی نہیں تے بولنا کادے واسطے اللہ دی رحمت دے نال اور جب تک میرا رب چاہے گا میں بولدا رہواں گا فرمایا اے کون یار ہے فرمایا جگہ تنگ ہو گئی ہے کون ہے جیڑا اٹھے نال دا مکان خرید کے ویچ کر دے وے میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنت دا ضامن تے کون اٹھے تو مشہور ہے پتہ ہی ہے سیدنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ اٹھے فرمایا یا نبی اللہ مجمع چوٹ پہ ایک کنے پیسے مانگ دائے فرمایا اے مانگ دائے 24,000 درہم فرمایا کسے کولو نہ منگو کلا عثمان دے دے گا رضی اللہ تعالیٰ عنہ فرمایا پیارے وقت میں دا بھی آ گیا جنگاں دے وچ بھی بلایا ایک جنگ ایسی آ گئی فرمایا مال چاہیے 100 گھوڑا 900 گھوڑا کنا مال دیتی گئے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ تے پیاری سرکار محمد رسول اللہ میں انہاں دے بارے بھی گل کر جاواں او ساڈا پیر محمد جے لوگ آندے نے نا او لوگاں مشرکاں دا بدعتیاں دا انہاں دا دعویٰ ہے کہ جیڑے اہل حدیث نے نبی پاک نو نہیں مان دے صلی اللہ علیہ وسلم او یا وے کیویں دا ماننے آ ساڈا پیر محمد جیڑا آمنہ دا لال تہاڈا بھی کوئی ایسا ہے تے سانو بھی وکھا لے ہوئے ساڈا پیرو پیر جس او چاننو سی چیریا انگلی چا کیتی چان ہویا لیرو لیریا او اپنے بھی پیران دا ذرا او دسو سانو حالے ہوئے ساڈا پیر محمد جیڑا آمنہ دا لالے او فاطمہ دا ابا نانا حسن تے حسین دا دنیا نو وال دس گیا رین سین دا او تے تر گیا قسمتاں جو رال بیٹھے نالے ہوئے ساڈا پیر محمد جیڑا آمنہ دا لالے تے سن لو اے لوگو آ جائے ہو اپنے تے بیگانے بھی آئے ہو فرمائے سن لو واہ میرے شہید سن لو اے لوگو وہابیاں دا پیر جے آج جنہاں نو آندے ہو بے پیرے آج ساڈا پیر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور سانو تے لوڑ کوئی نہیں سنیا تساں سنیا فرمایا گل سنو نا
فاطمہ دا اپا نانا حسن تے حسین دا دنیا نو وال دس گیا رین سین دا تے تر گئیاں قسمتاں جو رل بیٹھے نالے ہوئے ساڈا پیر محمد جیڑا آمنہ دا لالے۔ اگلی گل سنن چوڑ سنو او سن لو اے لوگوئے وہابیاں دا پیر جے پیر تے بشیر نالے بدر منیر جے او تے تسی سانو چنگا کہو پاویں کڈو گالے ہوئے ساڈا پیر محمد جیڑا آمنہ دا لالے صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم۔ ان قرآن پڑھا ہے نا شیران دی ترجمانی پیچھے قرآن میں پڑھا فرمایا اِنَّا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ فرمایا اے شہزادے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ممبر تے کھڑے نے تے کی کہہ رہے نے ما ذرا عثمان پیارے عثمان آج دے بعد ایک نیکی بھی نہ کریں گا میں محمد تیری جنت دا ضامن صلی اللہ علیہ وسلم رضی اللہ تعالیٰ عنہ فرمایا ہے کون یار وفادار نے اے پیارے دے یار تنہ یاراں دا جے میں تذکرہ کیتا ہے تے ٹائم پورا ہو گیا ہے۔ فرمایا اے کون نے کافراں لئی کنج نے مخالفاں لئی کنج نے اشداء علی الکفار اپنے علی کنج نے آپس اندر کیویں نے فرمایا رحماء بینہم تران رکان سجدیں یبتغون فضلا من اللہ ورضوان سیماہم فی وجوہہم من اثر السجود۔ صدق اللہ العظیم۔ یارو دے شگیرد مندے بھی ہو سکتے نے چنگے بھی ہو سکتے نے میں صدقے تے قربان جاواں اس کائنات دے سیرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان تے عظمتوں او دے یار جنے یار نے سارے دے سارے چنگے نے شگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی سونے نبی دے دوارے دے بیتی نبی دیاں فوجاں کتاراں دے نے ساتھی راتاں دے ساتھی او دناں دے نے ساتھی او خدا دی قسم جیڑا ایک نومی مندہ سناسی او سدھا لانتی بے ایمان جہنم نو جاسی ایک کون لوگ نے فرمایا محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم۔ کون ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے یار میں ایک دی گل سناواں وقت اجازت نہیں دیندا میں چاہندا سا کہ 12 بجے شروع ہو جاندے تے گلاں کرے پاسے لا دیندے پر رات دن بھی لگا